محفل آ ہے اجازت سماوا قصیدہ عظیم مجمع مینو یقین میرا لفظ آیا نہ سی بلکہ بھی یقین رکھنا پہلے فکرے دوتے ساری تھکاوٹ کوڑیاں دے ویڑے چ ونجو سی توجہ شرط ممبر تے کھلو کے اعلان پیا کرنا خدا دی خدائی تے کم کار سارے رہو نارا بچا گئے خدا دی خدا میری امید تو بہت زیادہ سنے رنگ نال سنے دے سانی شیر سنونا چاہنا اور اپنی ذاکری تناز نہیں کیوں جو یہ جھکن دی جائے ناز کرن دی جائے نہیں مگر ذکر دی طاقت تناز ذکر چتری طاقت پورے مجمع تو ایک بندہ اے سانی شیر سن کے پچا ونجے چپ کر ونجے میں توڑا کے سلام کر سا مگر شرط ولائے علی رکھ دو آ گل میری ولالے لالے مینو یقین ہے سارے ولالے موجود ہو تیرے پاس ویک کے سانی شیر سننا ہے خدا دی خدا سارے رل کے حیدری بسم اللہ ہو گئی حاضری ایک دا ایک جملہ غربت میرے بیٹھے کافی ذاکرین نے اس معصومہ دے دکھ پڑے جن دی زندگی تھوڑی تے دکھ